تصور بشر دا نہیں پہنچ سنگدا، تصور بشر دا نہیں پہنچ سنگدا، جتھوں تئیں آخر رسائی علی دی، تصور بشر دا نہیں پہنچ سنگدا، جتھوں تئیں آخر رسائی علی دی، اے دسیا پیمبر نے معراج دی شب، اے دسیا پیمبر نے معراج دی شب، کے پردے چو نکلی کلائی علی دی، تصور بشر دا نہیں پہنچ سنگ دا، تصور بشر دا نہیں پہنچ سنگ دا، جے اج میں ڈاویر حیدر نہ ہوندا، جے اج میں ڈاویر حیدر نہ ہوندا، فتالا فتابا جو خیبر نہ ہوندا، فتالا فتابا جو خیبر نہ ہوندا، نہ گھر ونج کے احسان محسن دا بلڑا، نہ گھر ونج کے احسان محسن دا بلڑا، کہ رج رج کے کھاؤ کمائی علی دی، تصور بشر دا نہیں پہنچ سنگ دا، تصور بشر دا نہیں پہنچ